یہ کوئی عام ہستی ہے؟ میں کہتا ہوں 6 سال دسن حضور جدو اسینا ابو طالب دی کفالت ہی چلے گئے تے نبی پاک نو معراج جدو ہویا تو ادو حضور دی عمر سی 52 سال. ہن سوچو اس گل نو وچ 6 سال تو لگ کے 52 سال تک وچ 6 سال کڈ لو تے باقی 46 سال بچدے نے. 46 سال تک اس ابو طالب سرکار نے نبی پاک دا پہرا دیتا ہے. سبحان اللہ. 46 سال کوئی تھوڑے نہیں ہوندے. اپنی عقل ٹھیک کر کاکا. واہ. میں کی بچن سنا رہا ہوں. میں ایک تاریخ پڑھ چڑی تیرے سامنے. توجہ ہے. مدنی دنا مدنی دنام چما کر کے سلام چما رب جے حیاتی دیوے صبح چما شام چما مدنی دنام مدنی دنام چما کون کون چمنا چاہتا ہے؟ اے اے مصرا تو رل کے پڑھی پھر ہی پتہ لگے تس چمنا چاہتے ہو. مدنی دنام چما کر کے سلام چما رب دے حیاتی دیوے صبح چما شام چما مدنی دنا. پھر مقابلہ ہوئے گا. سبحان اللہ. پھر مقابلہ ہوئے گا. اچالا کر کے بھویں دے آ جاؤ. آنا میں ادھر بھی ہے. پہلے تو میں تم چھڑے نہیں تو میں کچھ بھی نہیں کہنا. اے نہ سن لو اس تو بعد فیصلہ کرنا بیگے ٹرنا کہ نہیں. اے پہلا شیر جناب دی خدمت چ آ رہا ہے بھائی کی چمنا ہے؟ ایک تو میں مدنی دے نام چما کر کے سلام چما رب جی حیاتی دے وے صبح چما شام چما. اس تو اگلا شعر پڑھنا بھی کی چمنا ہے. نیت چ پاکی ہووے ہوش وی باقی ہووے سونا جے ساقی ہووے کوثر دا جام چما مدنی دنا چما. پھر پڑھنا ساگر بھائی کہندے نے شعر دوبارہ پڑھو. تھوڑا ووٹ کی ہے؟ سبحان اللہ. نیت چ پاکی ہووے ہوش وی باقی ہووے سونا جے ساقی ہووے سردا جام چما ہاں مدنی دنا چما کر کے سلام چما رب جے حیاتی دیوے صبح چما شام. مینوں لگتا ہے بازی او لین دی کوشش کر رہے ہیں. تسی ڈیلے پے گئے ہو. تساں شیر نو اگنور کیتا ہے. میں فیل کیتا ہے ایویں بندے محسوس کریں چلو کوئی نہیں حاکم صاحب پڑھتے پین کیڑی گل ہے. یہ جدو سال بعد بھائی نے ڈیٹ منگنی تو ادو پتہ لگنا ہے بھی واقعی سنتے پے سی. یہ پھر سین یاد رہتے ہیں تو جو نہیں ایڈی گل کوئی نہیں ہرنے نہیں دن دن اے ہرتے نہیں باویں جویں بھی ہو سکے آخر کدی کدی ذوق دا حوالہ. اگلا شیر ہن کی چمنا ہے؟ نام چومیا سلام کر کے چومیا صبح شام چومیا کوثر دا جام چوما تے لے ہون کی چومنا سننا ذرا. تے جڑا بندہ ہون بھی نہ بولیا اس بندے دا میڈیکل ٹیسٹ ہون والا ہے بھی کیوں نہیں بولدا. تیبا دی گلی ہووے قسمت وی بھلی ہوئے سامنے علی ہوئے
سلام جمع رب جے حیاتی دیوے صبح چم شام چم مدنی دنا چم کر کے سلام چم رب جے حیاتی دیوے صبح چم شام ساگر بھائی مکتا ہے بہت خوبصورت کلام ہے اگے کی چمنا ہے مدنی دا نام چما کر کے سلام چما رب جے حیاتی دے وے صبح چما شام چما جام چما قدم امام چما ہن میں کی چمنا ذرا تشریح رکھوں گا میرے لکھنا ہے اذان شروع ہوئی مسجد تے مؤذن نے کہا اشہد ان محمد رسول اللہ اذان شروع ہوئی مؤذن نے پڑھیا اشہد ان محمد رسول اللہ تے جڑے بندے گھر وچ بیٹھے مڑ چمدے جے ٹیلی ویژن دی آواز اچھی نہ ہوئے تے بڑی گل ہے بڑی بات ہے سلائی بات جے ٹی وی دی آواز اچھی نہ ہوئے تے اذان تے توجہ ہوئے تے بندے نہ چمدے جڑے چمن والے میرے عقیدے دے نال دے بندے بیٹھن وہ ہاتھ چکن گے جڑے چمدے مکتا سننا ذرا ترجن ہاتھ کھڑا کیتے انہاں نوں سنانے ہاں مدنی دی شان سنا حاکم قرآن سنا جدو وی اذان سنا بن کے غلام چما مدنی دنا چما کر کے سلام چما رب جے حیاتی دیوے صبح چم شام چماں